بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، لڑنا لڑانا محمد نے دسیا۔ بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری اس خالق کائنات واسطے جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار ہے۔ درود و سلام اس ہستی مقدس دے، میرا مالک، میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی، آخری رسول، آخری پیغمبر تے ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی، آخری رسول، آخری پیغمبر تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ میرا مالک توانوں ایویں دیاں دعاواں تے آمین آکھن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستو، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر مالک الملک دی توفیق و دے فضل و احسان نال عظمت شہداء، شہید دا مقام، شہید دا مرتبہ، شہید دی فضیلت، شہید دا مرتبہ مقام تواڈے سامنے عرض کراں گا۔ موت ہر ایک تے ہونی، ہر ذی روح نے اس دنیا فانی نو چھڑنا۔ امیر غریب چھوٹا بڑا، آن دی ترتیب جان دی بالکل کوئی ترتیب نہیں۔ اور موت ایک حقیقت، کسے نو مکان دی چادر چار دیواری دی اندر موت آ جائے گی، کوئی دیوار تھلے آ کے مر جائے، یہ بھی موت ہے۔
کوئی جل کے مر جائے یہ بھی موت ہے، کوئی ایکسیڈنٹ اندر مر گیا یہ بھی موت ہے، کوئی بندہ اگ دے اندر جل گیا، دریا دے اندر دریا برد ہو گیا، پانی اندر ڈوب گیا یہ بھی موت ہے، کوئی دشمنی دی بھیڑ چڑھ گیا قتل ہو گیا یہ بھی موت ہے۔ پر او دی عظمت دے کیا کہنے، جدے تے موت آئے اور او دے مرن تے عرش والا راضی ہو جائے اور رب ذوالجلال سارے پردے ہٹا کے انہوں جنت دا داخلہ عطا کر دے، اور یہ موت شہادت دی موت، ساریاں موتاں تو بہترین موت شہادت دی موت، بہترین موت شہادت دی موت ہے۔ وَأَشْرَفُ الْمَوْتِ قَتْلُ الشُّهَدَاءِ، ساریاں موتاں چو اشرف، ساریاں موتاں چو افضل موت، ساریاں موتاں چو اعلی موت قتل الشہداء، جڑا رب دے رستے دے اندر کٹ گیا مر گیا او دی موت ہے، اور ایسی موت ہے جدا درجہ تیسرے نمبر تے، پہلا درجہ نبیوں دا، دوسرا درجہ صدیقین دا، اور تیسرا درجہ شہداء دا۔ میرے عزیز بھائیوں، یہ ایسا درجہ، ایسا مقام رب دا قرآن، اللہ سانو قرآن دی دولت نال ہمیشہ مالا مال فرمائے، تے جے تسی ناراض نہ ہو، سر بھی ہلاؤ چپ بھی رہو، لیکن کم از کم پہلی سا پوری کر کے پھر دوسری بیٹھو۔ بڑے عرصے تو میں تو انہوں کچھ نہیں کہیں دا، حالانکہ شرعی طور تے سب تو پہلا کیڑی صف اندر بیٹھنا چاہیے، صفے اول اندر، بندہ آئے صفے اول اندر بیٹھے، بندہ سب تو آخری صف اندر، ایک خلاف شرع اور ایک اصول ہر اعتبار نال غلط ہے، جیڑا بعد اندر آئے گا کی خیال ہے؟ ماشاءاللہ آ میرے نال او کتھوں چل کے آ گیا مرزا محمد علی تے بیٹھا آؤ تھے وے جی میں انہوں جناب پہلی صف تو کوئی بندہ کٹن لگا، یا اللہ سانو ہر اعتبار نال اول بنا دے، کہہ دو آمین۔ اللہ سانو اجر و ثواب دے اعتبار نال بھی افضل بنا۔ تو میرے بھائیوں، شہداء دی موت بڑی افضل موت ہے، بڑی اعلیٰ موت ہے، اور بڑے افسوس نال آج شہداء نو بھی متنازع بنا دیتا گیا۔ شہداء دی موت تے بھی تبصرے تذکرے شروع ہو گئے۔ دعا ہے کہ اللہ سانو قرآن اور حدیث دی دولت نال ہمیشہ مالا مال فرما دے، ذرا محبت نال آمین کہہ دو۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کیا کیا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ آ میرے آخرہ قرآن دی اس آیت نظر جما لینا، رب دا قرآن اعلان کر رہا تے کیا کیا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ
مع الذین انعم اللہ۔ آ میرے امیرہ ذرا غور کر، جنہ اللہ اور دے رسول دا حکم منیا، جنہ اللہ اور دے رسول دیاں تابعداریاں کیتیاں، جنہ اللہ اور دے رسول دا حکم منیا، رب دے قرآن نے کیا کیا کل قیامت دا دن ہوئے گا، اللہ اعلان فرما دینے انہاں نو ساتھ ملے گا، انہاں نو اللہ رفیق بنائے دا تے کنہ دا بنائے گا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، انہاں دا ساتھی بنائے گا جنات کے اندر پہلا نمبر من النبیین والصدیقین والشہداء۔ اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں کہ میرا مالک اعلان کر رہا تھے کیا کیا پہلا ہم سفر بنایا جائے گا تے نبیان دا، اور نمبر 2 صدیقین دا، اور نمبر 3 شہداء دا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ان شہداء دے بارے ذرا توجہ کرنا، اظہار کرنا چاہنا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، حبیب خدا نے فرمایا، احمد مجتبی نے فرمایا، والی بطحا نے فرمایا، بدر الدجا نے فرمایا، ساقی کوثر نے فرمایا، شاف محشر نے فرمایا، اور مسلمانوں اشرف الموت قتل الشہداء، سب تو اعلی موت جیڑا اللہ دے رستے دے اندر کٹ گیا، جیڑا اللہ دے رستے دے اندر قربان ہو گیا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے ایسا شہید جیڑا اللہ دے رستے دے اندر قربان ہویا، اللہ دے رستے دے اندر جان پیدا کرنے والا، اللہ دے رستے دے اندر یہ قربان ہونے والا، یہ دے بدن دے پھٹ لگ رہے نے، یہ دے بدن دے گولیاں لگ رہی آؤ، یہ دے بدن دے تلواراں چل گئی آؤ، یہ دے بدن دے تیر چل رہے نے، یہ دے بدن دے جناب خنجر چل گیا، یہ دے بدن دے کلاشندہ پرست لگ گیا۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا بظاہر خون نکل رہا، بظاہر تلواراں چل رہی نے، بظاہر ایدہ بدن کٹیا جا رہا، لیکن ایدے جسم نو جناب اتنی بھی درد نہیں ہوئے گی جس طرح کسی نے چیونٹی نے چبایا، کسی نے چیونٹی نو چیونٹی نے کٹیا، تے چیونٹی نے کسی نو کٹ لیا، چیونٹی نے دندی بھر لئیے، اتنی بھی درد نہیں ہوئے گی۔ آخر کس وجہ تو اے اللہ دے رستے دے اندر شہید ہو رہے ہیں۔ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا، فرمایا اے جڑا شہید ہو رہے آوے، اے جڑا اللہ دے رستے تے کٹ رہے آوے، اے دے بارے اعلان فرمایا یہ دنیا تے لڑن والا، یہ دنیا تے کٹ جان والا، یہ دنیا تے جامع شہادت نوش کرن والا۔ میرے پیغمبر فرمایا ادھروں ایدے بدن جو خون نکلنا شروع ہوئے گا، زمین تے بعد اندر گرے گا، اللہ گناہ پہلے معاف کر دے گا۔ شہید دی عزت یا اللہ جنہ جنہ سبحان اللہ کہیے، مولا انہاں سارے انو شہادت دی موت تے سرفراز کرنا، شہادت دی موت اللہ سب نو نصیب کرے، ہر ایک دے نصیبہ چاہ جائے۔ ذرا توجہ کر دے جایا جے، اللہ سانو سارے انو قرآن اور حدیث تے عمل والا مسلمان بنا دے۔ ذرا محبت کرے آجے، توجہ کرے آجے۔ عزیزان ایمان میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا، ذرا توجہ کرنا انہا لفظاں وال، اللہ دے قرآن دی تلاوت کراؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے شہداء دی عصمت دے بارے جدوں ارشادات فرمائے نے، اور شہید دی عزت دے عصمت دے بارے دسے آؤ کہ اے جڑا شہید ہو
ہون والا اللہ دی جنت دا مہمان بنے گا اللہ ادھے گناہ معاف کر دے گا میرا اللہ انہوں قبر دے عذاب تو بچائے گا دے صحابہ دیاں حسرتاں خواہشاں میرے پیغمبر دے دل صحابہ دیاں دلی آرسوں دے حسرتاں کی میں دیاں ذرا توجہ کرنا اظہار کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے قرآن آیا لا یستوی القائدون من المؤمنین غیر اولی الضرر امیر امیرہ میں قرآن دی تلاوت کراؤ حضرت قاری امیر معاویہ صاحب حفظہ اللہ تعالی انہا لفظات ذرا غور کرنا یہ رب دا قرآن اور میرا دل کردہ میں ادھی تلاوت کراؤ انہا لفظانوں پڑھنا چاہنا انہا دی تلاوت کر کے اظہار کرنا چاہنا ذرا سارے توجہ کرے آجے اس مجمع آپ دے اندر جڑا حافظ قاری ہے میری بات دے غور کرنا جڑا حافظ دے قاری نہیں وہ دی نظر میں عرض کرانگا کہ صرف توجہ میرے وال کرے انشاءاللہ میری گل دی سمجھ آ جائے گی لا یستوی القائدون من المؤمنین لا یستوی القائدون من المؤمنین امیری امیرہ جنہوں اللہ قرآن اتارے والمجاہدون فی سبیل اللہ بی اموالہم وانفسہم امیری امیرہ قرآن کی آتائیے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے جڑا لڑن والا دے کھرات دے اندر بیٹھن والے لا یستوی القائدون من المؤمنین والمجاہدون فی سبیل اللہ انہا لفظات ذرا غور کرنا یہ پنجواں پارا یہ سورہ نساء دی آیت پڑھ رہے آواؤ میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے رب دا قرآن آیا کہ جڑا کھرات دے اندر بیٹھن والا دے میدانات دے اندر جہاد کرنے والا اپنے گھرات دے اندر آرام سکون نال سو جان والا دے جناب چوکیدار دے پہرے دار بن کے سرحداں دی حفاظت کرن والا یہ برابر نہیں ہو سکدے میرے امیرہ ایک گھر اندر آرام کر رہے آؤ ہاتھی ٹیکسٹائل مل اندر اپنی جگہ تے کاروبار کر رہے آؤ مزدوریاں کر رہے آؤ ہاتھی ٹیکسٹائل مل اندر یہ مزدوریاں کر کے پیسہ کما رہے آؤ اور ایک اووے جڑا سرحد دے کھڑا ہے ایک سائے دے اندر بیٹھا ہویا ایک جناب تیری میری سرحد دے کھڑا ہے یہ برابر نہیں ہو سکدے ایک کھڑا دے اندر آرام کرن والا اور دوسرا جہاد کرن یہ برابر نہیں ہو سکدے من المؤمنین والمجاہدون فی سبیل اللہ دے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی میرے امیرہ ایک کون صحابی میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک کون جانی سارے جتنی آنکھیں دی بینائی کوئی نہ جتنیاں اکھیاں تے اندر نور کوئی نہ جڑا اکھیاں تو نبی نہ اکھیاں تو معذور ہے میرے امیرہ میں سوال کرنا چاہنا کہ جڑا معذور ہے او کیویں جہاد کرے گا جڑا معذور ہے کیویں لڑے گا جڑا اکھیاں تو نبی نہ کس طرح میدان اندر جائے گا جتنیاں اکھیاں دی بینائی کوئی نہ کیویں جہاد کرے گا کیویں قتال کرے گا کیویں لڑے گا جتنیاں کھیاں دی بینائی کوئی نہ او خوارج دے خلاف کی میں تلوار اٹھائے گا میرے امیرہ جتنیاں اکھیاں دی بینائی کوئی نہ او کی میں جناب ہندوستان دے ظالمات دے ہندوان دے بارے جناب جہاد کرے گا تلوار کلاشن اٹھائے گا ذرا توجہ کرنا میرے پیغمبر تا نوکر رون لگ پہ آؤ دے ساروں قطار رون لگ پہ آؤ آندھا میرے مولا تینوں
علم میری اکھیاں کوئی نہ آکھے ابے نیاز بادشاہ تینوں پتا میری اکھیاں دا نور کوئی نہ میری اکھیاں دی بینائی کوئی نہ اللہ میں تے نبی نہ اللہ میں تے معذور تے تو اعلان کر کے آکھے لا يستوي القائدون من المؤمنين والمجاهدون في سبيل الله یا اللہ انہوں سلامت رکھ قاری صاحب آج میں نہیں کہہ رہا کہو سبحان اللہ خود بخود کہہ رہے نے اللہ اکبر وللہ الحمد ذرا توجہ قرآن نے کیا جہاد کرنے والے گھراں دی اندر بیٹھن والے جہاد کرن والے اور لڑن والے جہاد کرنے والے اور گھراں دی اندر آرام کرن والے توجہ تجارت کرن والے کاروبار کرن والے مارکے دی اندر کٹ جان والے توجہ گھر دی اندر بیٹھن والے ایسیاں دی اندر بیٹھن والے اور میدانات دی اندر جانا قربان کرن والے شہید تے غازی بنن والے اے برابر ہو سکدے نہیں ہو سکدے جیڑا لڑدا ہے او آلہ ہے میں جے سوال کرا تے اس طرح جواب دیو کہ کیا عالم تے جاہل برابر ہو سکدے نے ایک بندہ عالم ہے قرآن پڑھے قاری صاحب نے کیا اے تے تسی برابر ہو سکدے ہو قدر کیے عزت کیے یہ دی تنخواہ 15,000 20,000 امام دی 25,000 عالم دی 30,000 50,000 ایک بندہ 2 لاکھ لے رہے ہے تنخواہ تیری سے زیادہ ہے مقام ایدہ سے زیادہ ہے تنخواہ تیری سے زیادہ ہے قدر ایدی سے زیادہ ہے اسی طرح مجاہد آج بھی قدر والا مجاہد کل بھی بولے نہیں کل بھی قدر والا اللہ سانو قدردان بنا کہو آمین جے لڑ نہیں سکدے سرحدہ تے جا نہیں سکدے جے مجاہدین دے پیچھے کھلو کے اسلحہ دے نہیں سکدے تے کم از کم دعا تے کریے نا مولانا فضل الرحمان صاحب جے دعا بھی نہیں کر سکدے تے کم از کم خاموشی تے اختیار کریے نا اللہ اکبر میں قرآن دی جڑی آیت پڑھیے لڑن والے کراچ بین والے برابر نہیں ہو سکدے سرحدہ تے کھلون والے گھراں وچ سون والے برابر نہیں ہو سکدے تے صحابی رسول جدوں یہ آیت سنی پریشان ہو گیا بے چین ہو گیا اللہ میں نبینا اللہ میری آنکھیاں دی بینائی کوئی نہ اللہ میری آنکھیاں دا نور کوئی نہ اللہ میری آنکھیاں ادھروں معذور دسدا کوئی نہیں میرا کی بنے گا اللہ میرا کی ہوئے گا ایک بندہ لنگڑا لولا ہے اودا کی بنے گا اللہ ایک بندہ باما تو معذور ہے اودا کی بنے گا ایک بندہ ہتھا تو معذور ہے اودا کی بنے گا اے پریشان ہو کے کنوں پکار رہے آئے نہیں بولے کدی تساں بھی پکاریا غور کرے آجے پریشانیاں ہوندیاں نے مشکلات ہوندیاں نے ان مشکلات وچ وضو کر کے کھلوتا ہے کدی او دے سامنے کہ میں او دے در تے آ جاواں تے اللہ تیری آوازاں تو صدقے جاواں امن یجیب المضطر اذا دعا توجہ توجہ امن یجیب المضطر اذا دعا امن یجیب المضطر اذا دعا انما اشکو بسی وحزنی الی اللہ وافوض امری الی اللہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین حضرت عبداللہ بن ام مکتوم رون لگ پہ کلے بیٹھ
کے پریشان بے قرار بے چین ہو گئے تے زارو قطار آنسو بہا رہے نے کہندے نے اللہ میرا کی بنے گا جیڑا ہتھا تو معذور او دا کی بنے گا جیڑا پیرا تے لتا تو معذور او دا کی بنے گا جیڑے چون سنبی قیم او تے جان گے لڑن گے فضیلت پان گے ساڈا کی بنے گا ذرا توجہ کر او دی رحمت جو سے چاہ گئی تے رب نے فیصلہ بدل کے سنا دیتا توجہ کر عزیزان من آ میرے آ مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا جس طرح میں پہلے پڑھے آؤ حضرت قاری صاحب تسا میری غلطی نہ پڑھی لا یستوی القاعدون من المؤمنین میرے رب نے اعلان کیتا تے کیا کھیا میرے پیغمبر کھیا لکھ لا یستوی القاعدون من المؤمنین میرے عقیرہ والمجاہدون فی سبیل اللہ تے میری سرکار نے دوبارہ بلایا اپنے صحابی نو بلایا کاتب وحی نو بلایا تے بلا کے کیا کھیا میرے مصطفیٰ نے آکھیا دوبارہ لکھ اللہ تے نبی میں کی لکھا فرمایا لکھ لا یستوی القاعدون من المؤمنین اگلے لفظات غور کرنا غیر اولی الضرر غیر اولی الضرر یہ جڑا اکھیاں تو نبی نہ رو پہ آؤ یہ جڑا معصورہ سو بہارے آوے جڑا کہندہ اللہ میں تے معصور آؤ اللہ میں نبی نہ ہو اللہ میری آنکھیاں تی بینائی کوئی نہ ہو بے نیاز بادشاہ آؤ میں کمیں لڑاں گا کمیں جاواں گا کمیں بدر اندر کمیں احد اندر کمیں خندق دے اندر کمیں خیبر دے اندر کس طرح حنین اندر میں لڑاں گا شہید ہوواں گا کس طرح لڑاں گا تے خاصی بناں گا میرے میرا عذر بہت اچھا عذر بہت پیارا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا یہ لاڈلا سارو قطار ہو رہا آنسو بہا رہا عرصہ تو نساء میں قدرت میرے اللہ نے آرڈیننس بدل دیتا میرے اللہ نے قانون تبدیل کر کے آکھیا غیر اولی الضرر سونے جڑے معذور نے اونا تو سوا میرا حکم جڑا کمزور او دے تو سوا حکم جڑا معذور صحیح پہ بڑھڑا بندہ صحیح بلو عمر انہوں کڑ کے جڑا اکھیاں تو نبی ناو ہتھاں تے پیرا تو معذور انہوں کڑ کے غیر اولی الضرر جڑا نہ گیا او تے جڑا گھر اندر بیٹھن والا یہ برابر نہیں ہو سکدے اور مسلمانوں حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام کئی مرتبہ اپنی جگہ تے فرض امامت تے کھڑا کر کے گئے نے کہ میں جا رہا ہوں تے امامت کروانا میں جا رہا ہوں مدینہ الرسول دا یہ مسلح میں تیرے حوالے کر کے جا رہا ہوں یہ کون عبداللہ بن ام مکتوم جنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی تے اندر 11 15 13 مرتبہ مسلح امامت تے جماعتاں کروا دیتیاں یہ کون عبداللہ بن ام مکتوم جدے حق دے اندر اللہ دے قرآن دیا 11 آیتاں رب نے نازل کیتیاں عبس و تولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا میرے اللہ 11 آیتاں اتاریاں اسے عبداللہ بن ام مکتوم میری سرکار نو آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میرا دل کردہ میرا دل چاندہ کہ میں میدان عمل تے اندر جاواں تے لڑا تے شہید ہو جاواں
جاواں میں تلوار چلاواں میں میدان اندر جاواں میرے پیغمبر نے آکھیا غیر اولی الضرر تیریاں اکھیاں دا نور کوئی نہ ہو تو نہیں جا سکدا آکھیا سونیا میں جانا چاہنا میرے پیغمبر آکھیا او تو رو رو کے رب کولوں فیصلہ بدلوایا اللہ کولوں اس جگہ تے رعایت حاصل کی تھی اور تیری وجہ تو اللہ نے معذوراں نو چھٹیاں دے دیتیاں بزرگاں نو چھٹیاں دے دیتیاں کمزوراں نو چھٹیاں دے دیتیاں فالج زدہ نو چھٹیاں دے دیتیاں جڑا معذور تے لنگڑا انہوں اللہ نے رخصت عطا کر دیتی آج تیرا دل کی میں کیتا میرے پیغمبر نے آکھیا نہیں جانا نہیں جانا میرے آئیرہ وقت گزردہ گیا ایک ہدا دور آیا ایک خلافت کی دی آئیے آج میرے پاک پیغمبر علیہ السلام 12 ربیع الاول دن سوموار دا حجرہ عائشہ دے اندر سرکار دی چار پائیے ہر کوئی درود پڑھدا جا رہے ہیں 10 بندے آ رہے ہیں اور درود پڑھ کے واپس جا رہے ہیں یہ دعائیہ کلمات میرے پیغمبر تے پڑھ دینے واپس پلٹ جان دینے میری سرکار حجرہ عائشہ دے اندر آج آرام فرما رہے ہیں آرام تو بعد جنہوں اللہ عزتاں دیتیاں جدے سر تے جناب خلافت دا تاج سجایا گیا جدے سر تے خلافت و امارت دا تاج رکھیا گیا انہوں دنیا صدیق آندیے ایتا او صدیق اکبر ہے لوگو جدی مہر تے احمد چڑھیا تے جنہیں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھے آؤ یہ کون صدیق اکبر والصدیقین یہ کون صدیق اکبر والذی بالصدق وصدق به یہ کون صدیق اکبر الا تنصروه فقد نصره اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ انہاں دے چہرے ہمیشہ ترو تازہ رکھنا ترو تازہ رکھنا دلوں ایک باری پھر میرے کہنتے بھی آمین کہہ دے توجہ محبت نال عزیزان ایمان میرے یا مسلمان ویراو اس بات دے ذرا غور کرنا محبت پیار نال عرض کرنا چاہنا کتنا بلند مقام ہے پایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کو لگایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کو لگایا صدیق نے آقا نے سب دے قرض دنیا تے ادا کر چھوڑے محشر نو رب تو لینا بقایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامات دے غلاموں ذرا محبت پیار نال غور کرنا حضرت صدیق دا دور آیا حضرت عبداللہ بن ام مکتوم آئے نے آکھے امیر وقت یا امیر المؤمنین میرا دل کردہ میں جہاد واسطے جاواں میرا دل کردہ میں اللہ دے رستے تے اندر کٹ جاواں میرا دل کردہ میں جامع شہادت نوش کر لواں میرا دل کردہ اللہ دے رستے تے اندر میں جہاد کرن واسطے جاواں آکھے اب جا کیے اندہ فضل اللہ المجاہدین بی اموالہم وانفسہم علی القائدین درجہ وکلا وعد اللہ الحسنى وفضل اللہ المجاہدین علی القائدین اجرا عظیما
میرا دل کردا اللہ دے رستے تے اندر جاواں میرے ابو بکر دا اوہی جواب آکھیا غیر اولی صغار تیرے تے جہاد فرض کوئی نہ تیرے تے لڑنا فرض کوئی نہ تیرے تے قتال فرض کوئی نہ کیونکہ تو معصور ہے یہ دور آیا حضرت عمر دا اور مسلمانوں یہ کون عمر ہے یہ تے مراد نبی ہے یہ تے داماد علی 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 یہ کون عمر جدے بارے میرے پیغمبر آکھے آؤ انا خاتم النبیین لا نبی آبادی میں آخری نبی آؤ میرے تو بعد نبی کوئی نہ ہو میرے تو بعد رسول کوئی نہ ہو میرے تو بعد پیغمبر کوئی نہ ہو میرے تو بعد مقتدی کوئی نہ ہو میرے تو بعد کوئی ایسا مرسل تے رہبر کامل کوئی نہ ہو آکھیا میں آخری نبی آؤ لو کان بعدی نبی اللہ کان عمر اگر میرے تو بعد یہ نبوت دا سلسلہ جاری و ساری رہنا ہوندا اگر میرے تو بعد نبی آنا ہوندا تے میرے تو بعد نبی حضرت عمر آؤندے میرے تو بعد نبوت دا دروازہ اگر کھلا رہندا تے میرے تو بعد حضرت عمر اللہ دا نبی تے رسول بن کے آؤندا اور مسلمانوں اس عمر تے کول آیا یہ کون آیا حضرت عبداللہ بن ام مکتوم آیا نبی پاک کول آیا تڑپ شہید ہو جاواں میرے اپیرا صدیق کول آیا فلولا تے جذبہ شہادت لے کے آیا حضرت عمر والا آیا ذرا توجہ کرے آجے اللہ دے بندے ہو ذرا غور کرے آجے عمر کون ہے تمہیں یارو عمر کون ہے ذرا توجہ اللہ جتنے بیمار نے سب نو شفا عطا کر اللہ منو بھی صحت دے دے کہہ دو میرے واری بھی آمین اپنے واری کہیں دے جے میرے واری نہیں کہیں دے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا اسے عمر نے آکھے آؤ اور مسلمانوں میرے پیغمبر دا معذور تے نبی نا صحابی آیا آئے کہندا امیر المؤمنین منو اجازت دے دیو میں لڑنا چاہنا رب دے رستے تے اندر کٹنا چاہنا اللہ دے رستے تے اندر پیدا ہونا چاہنا عمر اجازت دے حضرت عمر آکھے غیر اولی ضرر تیرے رون دی وجہ تو تیریاں دعاواں دی وجہ تو رب نے بدلیا اس آیت نو تے آکھیا جیڑا معذور ہے او نہ جائے نہ لڑے او دے تو سوا دیا گلاں کیتیاں آکھیا عبداللہ میں تینوں اجازت نہیں دیاں گا حضرت عبداللہ بن ام مکتوم ادھروں آواز آئیے میرے پیغمبر دیا غلام حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ کمان دے اندر لشکر تیار ہے لشکر جرار تیار ہے لشکر جرار نو جدوں ویکھے آؤ حضرت عمر معائنہ کیتا آکھیا صحابیوں
جیڑا کٹ گیا عزت پائے گا، جیڑا بچ گیا عزت پائے گا، شہید بھی جنت جائے گا تے غازی بھی جنت جائے گا۔ میرے پیغمبر دے نوکراں ویکھے آؤ، حضرت عبداللہ بن ام مکتوم انہاں دے اندر چھپ کے لک کے جیڑا بندہ معذور ہوندا خاص کر کے نبی ناؤ اے سٹائل ہی اپنے ہوندے نے، اکھیاں تو نظر نہیں ہوندا تے بندیاں وچ لک کے کہندا اج لگ پتا جائے گا، اج انج ہو جائے گا، اج مار دیاں گے، اج اڑا دیاں گے، اج دیاں گلاں اچھل اچھل کردا۔ میرے پیغمبر دا عمر ویندا تے حضرت عمر کی آکھیا عبداللہ میں تینوں جان نہیں دینا کیونکہ تو معذور ہے۔ آکھیا عمر سن اج مینوں کوئی روک بھی نہیں سکدا، اج مینوں کوئی ٹوک نہیں سکدا، میں جا کے رہاں گا۔ آکھیا اللہ دے بندے چلا جا، میرے والوں تنوں اجازت نہیں، لیکن دشمن تے وار کیویں کرے گا، دشمن تیرے تے حملہ کرے گا او دے وار نو کیویں روکے گا؟ تیرے تے دشمن وار کرے گا تے کیویں روکے گا؟ کی مطلب؟ نظر او بولو نظر جے تو کسے وال وار تیرے وال کو کرے کیویں روکے گا؟ جے دشمن قریب آ جائے تو وار کیویں کرے گا؟ توجہ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی اس جگہ تے کہندا عمر او میرا سونا عمر او میرا امیر المؤمنین عمر میرا بہادر عمر میرا شجاع عمر مینوں جان دیاں اجازتاں دے دے ورنہ کل قیامت دے دن اللہ دی عدالت دے اندر میں شکایت کراں گا، میں شکوا کراں گا۔ حضرت عمر دا جسم لرس گیا، اکھیاں جو آنسو آ گئے نے، آکھے عبداللہ چلا جاؤ، لیکن میں پوچھنا چاہنا ہوں جدو دشمن وار کرے گا کیویں بچا کرے گا؟ تیریاں صفاتی اندر دشمن آئے گا او دیتے حملہ کیویں کرے گا، اٹیک کیویں کرے گا؟ واہ عبداللہ تیری گل تو صدقے جاواں تے ساری دنیا قربان کر دے آؤ۔ حضرت عبداللہ بن ام مکتوم اس جگہ تے جیڑا جواب دیتا ہے اس جواب تے ذرا غور کر۔ آکھیا سونیا نبی دی مراد عمر، علی دے دماد عمر رضی اللہ تعالی اور رب دے پیارے عمر سن انیا دا جپا بڑا مشہور ہے، جڑا بندہ کیاں تو انا انہوں اینا جناب تجربہ جڑی چیز نو پھڑ لینا انہوں چھڑنا کوئی نہیں دے مار کے دے اندر میدان اندر حضرت سعد بن ابی وقاص نو کہہ دو کہ جڑا اسلام دا جھنڈا جڑا اسلام دا پرچم جڑا اسلامی پرچم ہے، یہ جڑا جہاد والا پرچم، یہ اسلام والا پرچم، یہ پاکستانی پرچم، اے افواج پاکستان دا پرچم، اے پرچم میرے ہاتھ اندر دے دے، انہوں میرے نال تھما دے، یہ جڑا پرچم میں جان چلی جائے گی پر پرچم نہیں چھڑاں گا۔ اور مسلمانوں اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں، ہم ایک ہیں۔ افواج پاکستان دے بارے طرح طرح دے تبصرے کرنے والوں آ میرے یاقیرہ جڑا رچے آئے انہوں پکھے دی پہچان کوئی نہ ہو، جدی نظر ہے وے انہوں اکھیاں والے، جڑا معذور ہے او دی قدر کوئی نہ ہو، جڑا گنگا ہے انہوں جناب قدر گنگے بولن والے دی، انہوں قدر اکھیاں والے دی، جڑا معذور ہے انہوں قدر چون سنبی قائم دی، جنہ علاقیاں دی اندر جنہ ملکہ دی اندر فوج کوئی نہ ہو، انہ دی حالت ویکھ لو، انہ دی معاملات ویکھ لو، انہ دی ذلت و پسپائی ویکھ لو۔ فتنے کئی طرح دے ہوندے نے، آ میرے یاقیرہ میرے پیغمبر دے صحابہ دا دور آیا، حضرت علی دے دور اندر خوارج دے فتنے، انہا خوارجیاں تے خارجیاں ہمیشہ اندر رہ کے اندر دی
دیاں صفاں دے اندر گھس کے دشمنیاں کیتیاں تے مخالفتاں کیتیاں اللہ والو حضرت عبداللہ بن ام مکتوم نے کیا آکھیا اسلام دا جھنڈا اے پرچم جہاد میرے ہاتھ دے اندر دے دینا جدوں تک میری جان وچ جان رہے گی جدوں تک میرے ہاتھاں دے اندر جان رہے گی جدوں تک کے بازو میرے جسم دے نال رہن گے ادوں تک پرچم اسلام اے پرچم جہاد میں زمین تے نہیں گرن دیاں گا اور مسلمانوں حضرت عبداللہ بن ام مکتوم نے جان دے دیتی ہے جام شہادت نوش کر لے آؤ لیکن اسلام دا پرچم زمین تے نہیں گرن دیتا آخری دی وجہ کی ہے کیوں اس جناب منصب نو پسند کیتا کس وجہ تو آکھے آؤ اللہ منو شہادت دی موت عطا کر اس وجہ تو آکھے آؤ اے جیڑا شہید ہے میرے پاک پیغمبر نے فرمایا جدو اے دیتے موت آئے گی جدو اے دیتے آخری وقت آئے گا میرا اللہ سارے پردے ہٹا کے انہوں جنت محل وخا دے گا اس واسطے بھائیو جہاد اور مجاہدین دی عصمت بہت سے زیادہ اور جڑا شہید سنو جنہیں جامع شہادت نوش کر لیا میرا اللہ نو عزتہ عظمتانل سرفراز کر دے اور اس موت دے بدلے رب جنت عطا کر دے جڑا شہید ہے او دی موت قوم دی شہید کی جو موت ہے قوم کی حیات ہے میرے تیرے اختلاف لاکھ ہون پر شہداء تے حرزہ سرانی کرن دی حرزہ سرائی کرن دی کدے اجازت نہیں دیاں گے اور سیاست دانوں دے اندر مولانا فضل الرحمان ہوں یا کوئی اور ہوئے سیاست دانوں کو یہ میں پیغام دینا چاہتا ہوں سیاست کی لڑائی اپنے درمیان رکھو اداروں کو آپ نے ہمیشہ گھسیٹا اپنی سیاست میں ہمیشہ اداروں کو آپ لوگوں نے ملوث کیا اور اپنی مفادات کے لیے اداروں کو شامل کیا ہمدردیاں حاصل کی آج اداروں کے خلاف تبصرے کرتے ہو کم از کم زندہ لوگوں سے اختلاف کرو شہداء سے اختلاف کیوں کرتے ہو جو شہداء ہیں ان پر اعتراض کیوں کرتے ہو جو شہداء ہیں ان کی شہادتوں پر جرا کیوں کرتے ہو رب کہتا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جو میرے رستے میں کٹ جائے شہید ہو جائے اسے مردہ سارے ایک باری اچھی بول چھوڑو ترجمہ کرنا ہے میں قرآن دی آیت پڑھنی وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات جڑا اللہ دے رستے کٹ گیا شہید ہو گیا انہوں مردہ بولو سارے بولو مردہ نہ کہو میرے نبی جنازے واسطے کھڑے ہوئے پیغام نوٹ کرو مسلمان صرف نوٹ کرن صرف قرآن اور حدیث تے عمل کرن والا غلام یہ رسول اندر جین والا صرف نوٹ کرے میری سرکار دے سامنے جنازہ آیا فرمایا اللہ دے رسول نہ پڑھاؤ فرمایا وجہ کیے فرمایا فاسق و فاجر آدمی یہ جنازہ نہ پڑھاؤ میری سرکار نے کیا ہے کوئی ایدی کسی ایک نیکی دا گواہ تاکہ میں محمد دا جنازہ پڑھا دیا میں جنازہ پڑھا دیا رحمت للعالمین نے کیا جنازہ پڑھانا چانا ماں ایدی کوئی ایک نیکی دی گواہی دو صحابی رسول کھڑا ہویا کہنے لگا یا رسول اللہ اس بندے نو ایک دن میں ویکھیا سی کنے دن وچ ایک گھنٹہ 2 گھنٹے یا کچھ دیر اس بندے نو میں ویکھیا اسلامی سرحد دے کھڑا ہو کے اسلامی سرحد دی کی کر رہا سی
نہیں بولے کی کر رہا سی؟ حفاظت کر رہا سی۔ میرے نبی کیا اٹھو کھڑے ہو جاؤ، ادا جنازہ پڑھان لئی محمد تیار ہے۔ جڑے فوجی جوان سرحدہ تے کھڑے نے، مولانا کوئی میرے قبیلے چو، کوئی اینا دے قبیلے چو، کوئی او دے قبیلے چو، ساڑیاں اولادا اور ساڑے بھائی، ساڑے عیسو اقربا اس ملک کے پاکستان دے جوانانے رانا کھڑے نے، اور اسی انہاں دے نال کھڑے ہیں، انشاءاللہ قدم با قدم کھڑے ہیں۔ دعا ہے کہ اللہ مجاہدین اسلام دی مدد فرمائے اور کفر دا اللہ بیڑا غرق فرمائے، تمام قسم دیاں سازشاں تو اللہ وطن عزیز نو محفوظ فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔